امام الاولیاء تاجدار چشت حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ جو اجمیر گئے نا تے پرتھوی راج چوہان دا وقت حکمرانی پرتھوی راج نے جدو حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ نے فرمانا کہ جا معین الدین اساتے نے ہندوستان دا قطب بنایا کی بنایا بھائی سارے بولو کی بنایا تسی نہ بھی بولو تقریر میں کر کے جانا فرمایا جا معین الدین اساتے نے ہندوستان دا قطب بنایا قطب کنو کہندے نے اے جڑی مائی چکی چلا دیا سن نا او چکی دے دو پتھر دے پارٹ ہوندے وچ ایک لکڑی دی کلی ہوندی او کلی نو قطب کیا جاندا ہے اگر اس قطب نو اکھیڑ لئے تو چکی چل دی نہیں چل سکدی نہیں اولیاء اللہ جو قطب اوس ولی نو کیا جاندہ جڑا چکی دے قطب دی طرح پورے علاقے دا نظام چلاوے یاد رکھے ہر علاقے دا قطب علیحدہ علیحدہ ہوندہ ہے ہو سکتا ہے نہیں بلکہ یقیناً کہاں جڑے بابے لیٹے اے بصیر پور دے قطب نے نا جنہاں نے ساتھ وچ نظام چلایا نہیں آسان کر دے وہاں حضرت خواجہ نظام الدین اولیاء دی بارگاہ ایک مرید آیا انہیں عرض کی تھی حضور اے دلی شہر دا نظام بڑا ڈھلا ڈھلا پہ چل دے فرمایا آج کل دلی دا قطب بڑا ڈھلا ہے حضور کیڑا ہے فرمایا دلی گیڑ تے خربوزے پہ بیچ دے وہ اصل دلی دا قطب ہے اور مرید کہنے لگا بابا جی اجازت ہوئے تے چیک کر کے آما فرمایا چیک کر کے آ جا کے کہنے لگا بابا جی خربوزہ چیک تے کراؤ آپ نے ایک چیک کرایا تھوڑا جا کھا کے سٹ دیتا کہنے لگا تا پھکا ہے اور چیک کراؤ بابا جی دوسرا چیک کرایا وہ بھی کھا کے سٹ دیتا کہنے لگا پھکا ہے اور چیک کراؤ بابا جی نے تیسرا پیش کیتا وہ بھی سٹ دیتا کہنے لگا ابھی پھکا ہے اور چیک کراؤ کئی بیلیاں دی عادت بھی ہوندی ہے نا انہاں ایک پاؤ مونگ پھلی لینی ہوئے تے کلو چک جاندے نا ہے نا ساری دکان ہی چک کر گیا بابا جی بول رہی نہیں آکے حضرت خواجہ نظام الدین اولیاء شیخ المشایخ قطب المشایخ دی بارگاہ چا عرض کی حضور بندہ باقی ڈھلا ہی ہے چند دن بعد وہی مرید آیا تے انہیں آکے عرض کی تھی دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے فرمایا دلی دا قطب چینج ہو گیا جڑا نواں قطب آیا بڑا سخت مزاج ہے چلا لیے حضور کیڑا ہے فرمایا دلی گیٹ تے شربت پہ بیچ دے حضور چیک کر کے آواں فرمایا جا کر کے آ جا کے کہنے لگا بابا جی شربت چیک پہ کراؤ آپ نے تھوڑا جا چیک کرایا وچ تنکا ڈال کے روڑ دیتا کہنے لگے خراب ہو گیا اور چیک کراؤ تھپڑ مار کے فرماون لگے سارے خربوزے بیچن والے سمجھ ہر علاقے دا قطب علیحدہ ہوندہ ڈیوٹیاں علیحدہ ہوندی ہیں اور میں چونکہ مجددیاں میرے مجدد پاک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے حضرت قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ نے لکھیا آپ فرماندے کہ میرے مجدد پاک فرماندے نے کہ مولا علی عالم ارواح قطب الارشاد دے مقام تے فائز نے تے آپ فرماندے نے اس امت چی نہیں پچھلی امتہ چی بھی جتنے ولی بنے سن سارے علی دے صدقے بنے اور آپ فرماتے ہیں داتا علی حجویری رحمت اللہ علیہ قطب الاقطاب نے تے آپ دا شہر لاہور قطب البلاد ہے اس شہران دا قطب ہے یعنی کہ قطب دا مطلب عرض کر رہے ہیں حضرت داتا صاحب نے فرمایا جا معین الدین اساتے نے ہندوستان دا قطب بنایا باپے جا کے اجمیر ڈیرے لگائے نا پرتھوی راج چوہان دا وقت حکمرانی تے مریدہ نے شام نو عرض کی تھی حضور نماز پڑھنی ہے تے مسجد نہیں کدھر نظر آ رہی مسجد نہیں نظر آ رہی آپ نے فرمایا مسجد کتھوں آنی سی اسی پہلے مسلمان آئے ہاں ساڑھے تو پہلے تے مسلمان آیا کنی تے مسجد کی نے بنانی ایک کفرستان ہے ہندوستان ہے آپ نے فرمایا انج کرو اے ڈیرے تے مسجد بنا لو تے نماز پڑھیا کرو اچھا ایک بار یہ بندہ سبحان اللہ کہ جنہیں داتا صاحب دا لنگر کھا دے ہن او بندہ بولے جنہیں بابا فرید دا لنگر کھا دے اچھا جی تسا داتا صاحب تے بابا فرید دا لنگر کھا دے تسا ویکھیا ہوئے گا جا کے داتا صاحب دے مزار دے نال ہی مسجد بابا فرید دے دربار دے نال ہی حضرت سلطان باو دربار دے نال ہی کدے جا کے ویکھیا ہوئے حضرت خواجہ بہاؤدین زکریا ملتانی تے دربار دے نال ہی نہیں بول رہے تسی چورا شریف دربار دے نال ہی علی پور سیدہ شریف دربار دے نال ہی تے حضور شمس الفقہا دا مزار بعد وچ بنیا مسجد پہلے بنی ہے اور ساڈے تے بابیاں دے دربار بھی مسجد ہے نا اے جڑا درباراں دے نال مسجد ہے نا اے دو باتاں واضح کر رہی ہیں مسجد اعلان کر رہی ہیں کہ آج جڑا بابا ہے نا دربار والا وہ نمازی سی دوسرا مسجد دا مینار اعلان پیا کردا ہے کہ بابے نے اپنے آپ نو سجدے نہیں کروائے اب ایک لو سارے بابے نے وحدہ لا شریک نو سجدے کرائے ہر دربار نال مسجد خواجہ صاحب نے بھی فرمایا آستانے تے مسجد بنا لو
مریدہ نے مسجد بنانی شروع کی تھی تے بادشاہ وقت نو خبر ہوگی، انہیں آکھیا خبردار بابا جی مسجد نہیں بنانی ہے، ہندوستان ہے، ایتھے اللہ اللہ نہیں کرنی، یہ ہندوستان ہے۔ بابا جی رحمت اللہ علیہ نے مریدہ نے عرض کی تھی حضور کی کریے؟ فرمایا رات نو دیوے بال کے مسجد بنایا کرو۔ ایویں میرے تیرے تک دین تے کلمہ نہیں پہنچیا، کئیاں دیوے بال کے مسجد بنائیاں نے۔ میری ملت دے نوجوانوں دیوے بال رہے تھے، مسجد بن رہی، کسی بادشاہ نے آکھیا اے دیوے بال کے رات نو مسجد بنا دینے۔ بادشاہ نے پابندی لگا دی تھی اس بابے دے مریدانوں کو تیل نہ دیوے، نہ تیل ہوئے گا، نہ دیوہ بلے گا تے نہ مسجد بنے گی۔ مریدہ نے آ کے بابا جی نے عرض کی تھی حضور کیویں مسجد بنائیے؟ آپ نے فرمایا شام ہو لین دیو دیوے بال لواں گے۔ اندھیرا چھا گیا تے مریدین تے بابا جی نے عرض کی تھی حضور کو تیل دیو نا دیوے بالی مسجد بنانی۔ بابا جی نے فرمایا تیل تے کوئی نہیں، انہاں کہ پھر دیوے، آپ نے فرمایا پانی دا لوٹا لے کے آؤ۔ اور پانی دا لوٹا لے کے آئے تھے، آپ نے وضو کر کے فرمایا میرے پانی وضو والا جڑا نا اے سارے دیوے جو پا دیو۔ نوجوانوں مریدہ نے پانی وضو والا جا کے دیوے جو ڈالی آؤ۔ رات ساری دیوے بال دے رہے مسجد بن دی رہی۔ جڑے ویلے مسجد مکمل ہو گئی، خواجہ معین الدین چشتی اجمیری پرتھوی راج دے دربار چ آئے، او دے سامنے کھلو کے فرمان لگے ظالماں تو میرے دیوے کی بند کرانے نے، میری یاری او دے نال لگ گئی ہے، میں قبر چ بھی ٹر گیا، میرے دیوے بل دئی رہن گے۔ پتہ لگیا انہاں دے دیوے انہاں اپنی بالے رب نے بالے۔ اچھا جی میں پڑھ دینا، لو جی بچہ کہہ رہے ہو شیر پڑھ دیو، آنکھو سبحان اللہ تے پڑھ دے ماں۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ آج جڑا داتا صاحب عرص مبارک آ رہا، بابا فرید دا عرص مبارک تو سب بگت لیا، یار آج جڑے آج شمس الفقہا دے عرص مبارک تے آئے ہو، اس سارے عرص مبارک اے دس دے نہیں، لائٹنگ جڑی ہوئی ہے ساری دس دی نہیں۔ آج جڑے میں شیر پڑھ لگیا ادھی وضاحت چرد کر رہے ہیں، میں جے پڑھیا کرنا بادشاہ دینا وزیران دے، بادشاہ دینا وزیران دے، دیوے بلے دے صدا فقیران دے، بادشاہ دینا وزیران دے، دیوے بلے دے صدا فقیران دے، بادشاہ دینا وزیران دے۔ ہندوستان دے اندر نبی پاک دے ایک صحابی گزرے نے، 700 سال عمر ہوئی۔ کتنی؟ سارے بولے کتنی؟ اے بہاول نگر پاکستان جدو کراس کریے نا، جڑا ریلوے سٹیشن بہاول نگر اتھو جدو کراس کر دیئے بچے بورے والا بہاول نگر دے بیٹھے، جدو سرحد کراس ہوئے تھے جڑا اگلا ریلوے سٹیشن پہلا آندھا نا پاکستان بنن تو پہلے جدو ٹرین چل دی سی جڑی ایتھو دلی جاندی سی، بہاول نگر ریلوے سٹیشن کراس کر کے جڑا ہندوستان دا پہلا ریلوے سٹیشن آندھا ہے وہ بٹھنڈا، اس جگہ دا نام ہے بٹھنڈا شریف، اتھے مزار ہے۔ بابا رتن ہندی مشہور میں 700 سال عمر، علماء نے بڑی تحقیق کر کے لکھا ہے کہ یہ نہیں کہ صرف رتن ہندی دی عمر 700 سال ہے، علماء جانتے ہیں کہ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ دے متعلق بھی آندھا کہ آپ دی عمر مبارک تقریباً 300 سال سی، اور علماء نے بڑی تحقیق دینا بہت سارے لوگوں دے متعلق کتابت دے اندر لکھا ہے کہ کون لوگ دنیا جو گزرے نے جنہ دی بہت کئی 100 سال عمر گزری ہے، لہذا یہ عجیب گل نہیں، اللہ دی قدرت دے سامنے عجیب گل ہرگز نہیں۔ دیکھو نا حضرت نوح علیہ السلام دی 950 سال تے تبلیغ کی تھی، قرآن گواہ 950 سال حضرت نوح علیہ السلام تبلیغ فرمائی، جب تبلیغ 950 سال ہے تو عمر کتنی ہوئے گی؟ آدم علیہ السلام دی عمر مبارک بھی تے 1000 سال ہے نا۔ پتہ چلیا کہ رب اتنی لمبی عمر دینا چاہوے تھے او دے تو بعید بھی نہیں، او دی قدرت تو بعید نہیں، او دے سکتا ہے، او قدرت والا ہے۔ رتن ہندی چونکہ عرب دے
اندر تے ہندوستان دے اندر تجارت تے کئی صدیوں تو موجود سی نا نبی پاک دے آمد تو پہلے بھی لوگ بحری سفر کر دے سن یعنی سمندر دے رستے بعد خشکی دے رستے بھی جاندے سن ہندوستان دیا کوئی چیزہ عرب چ مشہور سن اے عربی اتھو جا کے ہندی کپڑا خرید کے عرب دا لے کے آندے سن تجارت عرب دی اور ہندوستان دی بڑی معروف سی کئی صدیاں تو بابا رتن ہندی کہندے ہیں کہ میں اپنے ابا جی دے نال عرب وچ آندا جاندا رہندا سا تے ایک بار میں بحری جہاز تے 3 بار سفر کیتا تے 3 بار بیڑی ٹوٹ گئی چوتھی بار میں جدے جا کے جدوں اتریا کہندے نے کہ میں بحری جہاز اتر کے جدوں گزر رہا تے میں مکہ المکرمہ دے قریب پہنچیا تے ویکھیا کہ بارش بہت تیز ہو رہی پہاڑاں دے درمیان ایک جگہ رتن ہندی کہندے نے کہ میں دیکھیا کہ لوگ اونٹ چار رہے بکریاں چار رہے تو لوگ گزر رہے تھے ایک چھوٹا جا بچہ تے بڑا سونا جا بچہ تے زلفاں دیاں کالیاں تے کنڈلاں والیاں ایڈا سونا چہرہ مبارک تے بکریاں پہ چار دن تے کہندا میں ویکھیا کہ ایک پتھر تے کھڑے نے تے پانی دا بہاؤ درمیان چ بڑا تیز ہے تے انہاں نے پانی پار کرنا ہے ایک پتھر ادھر تے ایک ادھر ہے او پتھر تے کھلو کے نہ تے کدے پانی وال کدے پتھر وال کدے ارد گرد ویکھدے نے کیویں پار کراں ادا یہ مطلب نہیں کہ پار کر نہیں سکدے عظمت دینی سی نا عظمت دینی سی او کون ہے او میرے تے تیرے کملی والے نے بابا رتن ہندی کہندا پتھر تے کھلو کے پانی وال تے پتھر وال ویکھ لے کیویں پار کرا بابا رتن ہندی کہندا مینوں خیال آیا بچہ ایڈا سونا کہ پہلی نظر چ میرا دل لے لیا قریب آ کے کہن لگا جی آکھو تے میں پار کرا دیواں نبی کریم علیہ السلام نے فرمایا جی کرا دیو عربی دے اندر میرے نبی بولے ہندی دے اندر بول رہے آؤ انہیں اپنے کندھیاں تے میرے نبی نو چک لیا او کیسا منظر ہوے گا بابا رتن ہندی 700 سال دنیا نو کہندے رہے کہندے نے میں جدوں سونے دے بچے نہیں اٹھایا او دی خوشبو نے میرے جسم نو مہکا دیتا میری روح بھی مہک گئی کہندا ہے جدوں نو میں کندھیاں تے چکیا او دے پیر میرے سینے نہ لگے میرا کلیجہ ہی ٹھنڈا ہے ہو گیا جدو قدم لگے نا سینے نال کہندا میں جدو پار کرایا کہندا میں جڑے ویلے سونے نو پار پانی کرایا میں اپنے کندھیاں دی تارے آؤ او سونا جا بچہ بڑی فصاحت بلاغت والی عربی تے بولے آؤ انہیں مینوں 3 دعاواں دتیاں اچھا بولے آجے اولاد والی فرمایا بارک اللہ فی عمر اللہ تیری عمر چ برکت دے بے دوجی بار فرمایا بارک اللہ فی عمر تیسری بار بھی فرمایا بارک اللہ فی عمر رتن دی کہندا 3 دعاواں دتیاں تے 3 باری فرمایا اللہ تیری عمر چ برکت دے وے تیری عمر چ برکت دے وے تیری عمر چ برکت دے وے 3 بار دعا دتی نوجوان رتن دی کہندا بابا تے ٹر گیا پر میرا دل بھی نال ہی بچا لے گیا بابا رتن دی کہندے نے سونا دل لے گیا نال ہی لے گیا رتن ہندی کہندا میں واپس ہندوستان آیا تے راتاں نو نیند نہیں آندی اکھ بند ہوندی ہے سونا اکھ بند کرنا سونا سامنے نظری آ جاندہ ہن کی کراں راتاں دی نیند گئی تے دیناں دا آرام گیا عشق آپ بھی واللہ تے دے کم بھی بابا رتن ہندی کہنا ہن میں جے گیا میاں سازی زمان جا کر جس دے عشق لتاڑ گوایا تے خاک دے نال رلایا منت کراں گا کر لے کراں گا جے او نظری آیا بھئی عشق دی نشانی ہے نا کہ سون نہیں دینا وہ پیر باہو نے فرمایا نہ خود سویں نہ سون دے بے ہتھی ستے آیان جگاوے ہو تو میاں صاحب فرما دینے نا عشق جنا دی حدیں رچیا رونا کم انہا ہی اور وچھڑے روندے مل دے روندے
روندے ٹردے راہی رتنی دی کہندا ویلا گزردا جا رہا میری نگاہاں دے اندر سونے دا چہرہ ہر ویلے رہندا ہے نوجوان کہندے نے ویلا گزردا جا رہا ہن خیال ہے وے ہن ایک باری ڈھونڈ کے آواں کہندے نے ایک دن میں اپنے یاراں وچ بیٹھا واں اچانک آسمان ور رات ویل نگاہ اٹھی تے ویکھیا چن دے دو ٹکڑے ہندوستان چ بیٹھے تے رتن ہندی کہندے نے میں تے میرے یاراں ویکھے چن دے ٹکڑے ہو گئے یاراں نوں کہن لگے او ویکھو چن ٹٹ کے جڑ گیا سارے حیران چن ٹٹ کے جڑ گیا اتنا عظیم کم ہو گیا اور میں جڑی کتاب دسی ہے پڑھن دا مشورہ دیتا علامہ ریاست علی مجددی نے بڑی تحقیق دے نال لکھی ہے اس تو پہلے حضرت علامہ شیخ الحدیث والقرآن علامہ فیض اویسی صاحب رحمت اللہ تعالیٰ علیہ فیض احمد اویسی بہاولپوری نے یہ تے بہت تحقیقی کتاب شق القمر موجزہ شق القمر لکھی ہن ویلا نہیں کہ میں دیتے تحقیقی گفتگو کرا رتن ہندی کہندے نے ہن میں ملک پھرنا وا کسی ہور کولو بھی پوچھاں کئی راجے علامہ سلیمان ندوی نے بھی لکھیا کہ سنسکرت دیاں پرانیاں کتاباں چ ایک گل لکھی ہے کہ نیپال دے راجے نے بھی وہ چن ٹٹدا ویکھیا سی کتاباں دے اندر بڑے لوگاں دے ہندوستان دے علاقے دے لوگاں دے اقوال اور کتاباں موجود نے کوئی چاہے تے میں سارے دکھا سکنا جن چن ٹٹدا اس دور چ ہندوستان چ ویکھیا پوری دنیا چ دیکھیا بعد لوگ کہندے نے ایڈا معروف واقعہ نہیں جی اصل چ رات نو واقعہ لوگ ستے سن جڑے جاگ دے بھی سانو ضروری تے نہیں نا کہ آسمان والی ویکھ دے ہون یہ تے ایک لمحے چ ہویا کہ چن ٹٹا تے جڑ بھی گیا کسے ویکھیا کسے نہیں ویکھیا اگر کسے لے کے رکھیا یا کسے دسیا بھی تے اچانک 1500 سال چ گل بھول بھی جاندی ہے مٹ بھی جاندی ہے بعض دفعہ مگر قرآن تے گواہ ہے نا بابا رتن دی کہندے نے ویلا گزر گیا اچانک کسے نے دسیا عربی چ تاجر آئے میں بعد وچ پڑھیا سری لنکا دے اندر حضرت بابا آدم علیہ السلام دے قدم دا نشان ویکھن لوگ آئے عرب تو لوگ آئے پتہ لگیا انہوں نے پوچھیا گیا عربیو کیا تسا بھی چن ٹٹدا ویکھے آئے وہ کہن لگے اسا چن ٹٹدا بھی ویکھے آئے توڑن والا بھی ویکھے آئے کون کہنے لگے اللہ دے نبی آئے نے بابا رتن ہندی کہندا ہن تے مینوں چین نہ آوے ٹریا تے میں مکے پہنچیا سو پوچھیا ابو جہل نو او کتھے وے او جن نے چن توڑیا ابو جہل ٹال مٹول کر دیتا نہیں چن نہیں توڑیا جادو کر دیتا معاذ اللہ کہنے لگے میرے سکون نہ آوے پوچھیا کسے دسیا تے مدینے ٹر گئے نے بابا رتن ہندی کہندا مینوں پتہ لگا ہندوستان تو مکے آ گیا تے مدینہ تے 300 دور ہے 300 میل تے میں جاواں کہندے نے میں ٹریا مدینہ تے مولا علی نال ملاقات ہو گئی اور اے بھی کتاباں چ لکھے ہے کہ حضرت بابا رتن ہندی نے حضرت سیدہ فاطمہ الزہرا دی شادی چ شرکت بھی کیتی ہے آپ فرماندے ہوندے سن میں حضرت سیدہ فاطمہ الزہرا دی شادی چ شرکت بھی کیتی ہے ٹورے جڑے ویلے مدینہ طیبہ مولا علی کو لائے پوچھدے نے کتے وجے نے چن توڑے آئی فرما میں تینوں چن ورگے چہرے دے نال ملاواں نوجوان نبی کریم نال ملاقات ہوئی تے باری باری قربان ہوئی جاندے نے تے سامنے بیٹھ کے کہن لگی سنیا تساں چن توڑے آئی میرے نبی نے فرما توڑیا بھی ہے تے جوڑیا بھی ہے کہن لگا میں ہندوستان چ آیا تے مینوں بھی کوئی معجزہ دکھایا جے نبی کریم مسکرا کے فرمان لگے تیرا نام رتن ہندی ہے کہنے لگا جی میرا ہی نام ہے فرمایا پھر بہتے معجزے کی کرنے نے او جنہوں 55 پانی پار کرایا سائی او محمد میں بابا رتن ہندی کہندے نے میں قدماں تے ہاتھ رکھ کے کی تھی کلمہ پڑھاؤ فرماتے نے نبی کریم نے میں کلمہ پڑھایا فرماتے نے میں کلمہ پڑھ کے 1 سال نبی پاک دی خدمت گزاریا بابا رتن ہندی صحابی رسول بنے نوجوانوں فرماتے نے میں کلمہ پڑھن دے بعد نبی کریم نے پھر 3 واری آکھیا اللہ تیری عمر چ برکت دے تیری عمر چ برکت دے تیری عمر چ برکت دے کہ دعا میرے نبی نے حضرت انس نبی دی سی انہاں دی بھی ایڈی لمبی عمر ہوئی فرماتے نے میں اپنی عمر دے اندر اپنے پترے 100 ویکھے نے کہ اس تو زیادہ فرماتے نے میری زندگی چ مر گئے او جنہاں دی عمر لمبی میں نبی نے دعاواں دتیاں فرماتے نے 100 سال اپنی عمر
سی چھے باری محمد نے دعا دیتی مینوں کی پتا سی اے چھے دعاواں ایک سال دیاں نہیں 100 سال دیاں فرماتے نے 700 سال عمر ہوئی حضرت بابا رتن ہندی دی انہاں چن ٹوٹدا ویکھ کے کلمہ پڑھیا پتہ لگیا ہندوستان چ اسلام ادو نہیں آیا جب محمد بن قاسم آئے نے ہندوستان چ اسلام ادو ہی آ گیا سی جدو میرے نبی چن توڑیا سی اسلام ہندوستان چ ادو ہی پہنچ گیا سی جدو میرے نبی چن دے ٹکڑے کیتے گرامی قدر حضرات بابا رتن ہندی دا اج بھی مزار بڑا مشہور ہے اور میں کتاباں چ پڑھیا ہے کہ جیڑا بھی گڈی والا گزردا پاویں ہندو ہوے سکھ ہوے پاویں کوئی بھی ہوئے او بابا رتن ہندی تے دربار تے سلام کر کے گڈی روک کے پھر جاندا ہے حضرت اور اے بھی میں پڑھیا ہے حضرت خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ علیہ سیال شریف دا دولہ فرما دینے کہ میں جدو بھٹنڈا شریف گیا تے آپ فرما دینے میں نے پتہ لگا بابا رتن ہندی حضرت عثمان غنی دے دور چ بھی گئے سن حضرت عثمان غنی نے پھر ملاقات ہوئی تے آپ نے اپنے ہتھا مبارکہ دا لکھا قرآن پاک آپ نے دیتا وہ قرآن مجید آپ دی قبر تے موجود ہے حضرت شیخ قمر الدین سیالوی شیخ الاسلام رحمت اللہ علیہ فرما دینے میں اتھے بے کے سواس پارا اس قرآن پاک تو پڑھ کے آیا آپ فرماتے ہیں جب میں بھٹنڈا شریف دی نا گلی چ گزر رہا تے اوتھے ایک مجذوب بابا پہ پھرے مجذوب ولی تو پتہ کی آکھے او آکھے خواجہ دی اجمیر تے بھٹنڈا رتن دا خواجہ دی اجمیر تے بھٹنڈا رتن دا بھید کسے نہ پایا فقر دے جتن دا آپ فرماتے ہیں مجذوب ولی اے پڑھدا جاندا سی خواجہ دی اجمیر تے بھٹنڈا رتن دا حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ آپ جدو اپنے مرشد کامل حضور خواجہ خواجگاہ زہد الانبیاء اپنے مرشد کامل دی بارگاہ چ پہنچے نا در دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ اقدس دی اندر 12 سال بابا جی نے وضو کرایا مرشد نو ایتے سبحان اللہ کہنی سی نہیں بولے 12 سال اپنے مرشد کامل نو تہجد دی نماز دا وضو کروایا یاد رکھیا جے فیض ایڈی جلدی نہیں مل دے خلافت ایڈی جلدی نہیں مل دی بابے اتنی جلدی فیضان عطا نہیں کر دے پہلے پانڈا صاف کر دینے پھر فیض پاندے نے حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ جدو حضرت سائیں عنایت دی بارگاہ چ گئے نا تے حضرت سائیں عنایت نے پہلے دن ہی بابا بلے شاہ نو خلافت بھی دے دیتی تے آپ نو فیضان بھی دے دیتا تے جڑے پرانے مرید سن انہاں عرض کیتی حضور اے بلے شاہ جے کل آئے تے اج ہی انہوں سارا کچھ دے دیتا جے تے لاجپال نو خلافت ہی نہیں جلدی کیوں دے دیتی جے آپ نے ارشاد فرمایا تسی پانڈے گندے لے کے آندے ہو مینوں صاف کرنے پیندے نے او صاف لے کے آیا سی وہ پانڈا ہی صاف لے کے آیا تے آپ نے فرمایا تو ہاڈی مثال گلی لکڑی والی بلے شاہ دی مثال سکی لکڑی والی فرمایا گلی لکڑی نو اگ ذرا دیر نہ لگ دی ہے سکی نو ذرا جلدی لگ جاندی ہے بابے بھی جدو فیضان دے دینے نا تے پہلے چیک کر دینے برتن صاف کر دینے بعض دفعہ اس طرح بھی ہوندہ ہے کہ اللہ والے چاندنے کہ انہوں زیادہ قرب عطا کران ایک دیر تے میں چھوٹی جی مثال دے ماں حضرت جی قبلہ میں کہ دن اپنے سائیں تاجدار چورہ شریف دی بارگاہ کوئی اپنی پریشانی لے کے گیا تے میں پریشانی عرض کی تھی نا تے میں اکثر مثال دینا کہ آپ نے نا تسبیح پکڑ کے منوں فرمایا کہ تسبیح جو 100 دانے ہوندے 100 دانے تے ایک امام ہوندہ ہے آپ فرماتے نے تسبیح دے ہر دانے چو دھاگا ایک مرتبہ گزردا ہے تے او جڑا امام ہوندا نا او دے چو دھاگا 2 مرتبہ گزردا ہے میں آکھیا جی حضور فرماتے نے جن نے دنیا دا امام بننا ہوئے نا انہوں مصیبتاں دا دھاگا بھی 2 باری گزارنا پیندا ہے تے جے اتنی جرت اوقات نہ ہوئے پھر امام بنن دے دعوے نہیں کری تے پھر چپ کر کے مقتدی تے دانا ہی بن جانا چاہیے اللہ والے نو ایویں نہیں کچھ ملدا کچھ مشقت کرنی پیندی ہے گندم دا دانا ہوئے تو انہوں ایتھے رکھ دیو ساری زندگی 100 سال بھی رکھو کدے اگے گا نہیں نا تے جے تھوڑا جے انہوں زمین چے دبا دیو پھر کماسل حبت انبت 7 سنابل فی کل سنبلۃ مئۃ حبہ پھر انج ویکھو دے چو پودا نکلے گا اتے سٹا لگے گا سٹے چ دانے نکلن گے پتہ لگیا دانا جدو خاک چ رول گیا نا انہوں پھر پھل لگے انسان بھی جدو رول جاوے نا پھر پھل کہ دانا خاک میں مل کر گلو گلزار ہوتا ہے بابا فرید
فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ 12 سال وضو کرایا اپنے مرشد کامل تہجد دی نماز ویلے روزانہ پانی گرم کر کے رکھ دینا جدو سائیاں آواز دینی نا تے جلدی جلدی لوٹا لے کے حاضر ہو جانا جدو 12 سال گزر کے آخری رات آئی نا آخری رات 12ویں سال دی حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ نے فرمایا فرید عرض کی دیلا جب اللہ دیرہ فرمایا وضو کرا دے حضرت خواجہ فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ فرما دیں سردیاں دی رات ہیں نوجوانوں شلوک پڑھ کے بیکھو بابا جی فرما دینے نہ پانی گرم کرنا واسطے اٹھیا فرما دینے سردی اتنی شدید ہے آگ جلدی نہیں آپ فرما دینے میں پانی گرم کرنا واسطے آستانے تو نکلی آؤ فرما دینے بیکھے دور کدرے آگ بالدی نظر آئی ٹڑیا جا کے دروازہ کھڑکایا ایک عورت باہر آئی پانی دا لوٹا پیش کر کے فرمان لگے میرے سائیاں نے وضو کرنا ہے اے پانی گرم کر دیا جائے بی بی دی نگاہ اٹھی خواجہ فرید چہرے تے پہ گئی انہیں بابا فرید جدو سونے دی اکھ ویکھی اکھ ویکھ کے کہن لگی تے منڈیا اے اکھ مینوں دے دے اکھ مینوں دے دے میں تینوں پانی گرم کر کے دینی آؤ حضرت بابا فرید نے چھری مار کے اکھ نکالی اس مائی دی تلی تے رکھ دیتی نوجوانوں پانی گرم کر کے لے کے آئے اپنی اکھ تے کپڑا بندے آئے حضرت خواجہ بختیار کاکی وضو فرما رہے وضو کر دیا بے کے فرما دینے فریدہ ایک کپڑا کیوں بندے آئی پنجابی زبان چ کہن لگے لاج پالا میری اکھ آئی ہوئی ہے اج پنجابی چ کسے دی اکھ سرخ ہو جائے کہ مائیاں بڑیریاں کہن دیا اکھ آ گئی ہے اکھ آ گئی ہے یعنی کہ اکھ سرخ ہو گئی اکھ خراب ہو گئی خواجہ بختیار کاکی فرمان لگے فریدہ پٹی کیوں بندیا عرض کی تھی لاج پالا میری اکھ آئی ہوئی ہے فرمان لگے پٹی کھول دے اکھ آئی ہوئی پھر سائیاں ظاہر دی اکھ بھی دیتی تے باطن دی اکھ بھی دیتی بابا جی نے پھر جدو پاک پتن ڈیرے لائے نا بولو گے سبحان اللہ تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کہ دل کو شہید نہ ہو جائے بھائی جدہ کھائیے ہودا گائیے تسی ماشاءاللہ میں ویکھ رہے میرے دائیں بس سارے چشتی بیٹھے ہو تے ذکر پیران دے پیر دائے بابا جی دی بارگاہ چ نہ چند مرید آئے تو نہ عرض کی تھی حضور آج جڑا زمین دا ٹکڑا ہے نا یہ اسی تو آڈی بارگاہ چ پیش کیتا تے حضور اتھے جتنی فصل ہوئے او دا لنگر پکا کے تے غلاماں نو کھلاؤ بابا جی نے زمین قبول فرما لے چند دن گزرے نا تے قبضہ گروپ والے آگے آج بھی ہوندے نے اودو بھی ہوندے سن آ کے کہہ لگے بابا زمین ساڑی ہے بابا جی نے فرمایا بھائی منوں تے مریدہ نظرانہ پیش کیتا ہے انہاں قبضہ گروپ والے جا کے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ تے نا قاضی دی عدالت چ مقدمہ کر دیتا بابا فرید تو قاضی دی عدالت چ گئے نا تے قاضی بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دا چہرہ مبارک ویکھ کے کہنے لگا بابا اس زمین کھدی ہے تے بابا جی نے نا دلیل دے طور تے قرآن دی آیت پڑھی میں بھی پڑھا اچھا بولو ہاتھ اپنا بھی تے نہ دے دا کیونکہ کئیاں بلیوں کو نہیں چکیا جاتا اے گوڑے چھوڑ دے کدھرے نہیں دوڑ دے انشاءاللہ ہاتھ چکے بولو سبحان اللہ ہو سکتے اتنے بڑے اجتماع جتنے علماء مشایخ دی بارگاہ چ بیٹھے کسے دے سے خیال آ جائے اے آسی صاحب بار بار ہاتھ کیوں کھڑا کران دینے کہ بھائی میں آپ ہی دس جاواں اللہ نے سورہ یاسین وچ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماتا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے میرا دل کردا جدو قیامت نو اللہ میرے تواڈے ہاتھ نو پوچھے نا کی کردا سی تے ہاتھ ہے نا کہ یا اللہ دودھ چ پانی پا لیندا سی یا اللہ موبائل چوری کر کے لے جاندا سی اے جتی مسجد چ بگانی پا کے جانا ہی نہیں ہاتھ کہ یا اللہ معاف کر دے جو بھی کردا سی جدو سائیاں دا ذکر ہوندا سی نا اے اونچا ہو کے سبحان اللہ کہندا اس ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ تو چا بولو سبحان اللہ قاضی نے پوچھا بابا زمین کی دیئے بابا جی نے فرمایا اللہ کہندہ والا قد کتبنا فی الزبور من بعد الذکر ان الارض یرثها
ان الارض يرثها عبادي الصالحون. اللہ فرماندا تسی اپنی زمین دا وارث اپنے پتراں نوں بناندے ہو. اللہ فرماندا لم یلد ولم یولد، میرا تے پتر کوئی نہیں، میں اپنی زمین دا وارث اپنے ولیوں نوں بنا دے. ان الارض یرثها عبادی الصالحون. اللہ فرماتا جڑے صالحین میرے بندے نا میں اپنی زمین دا انہاں نوں وارث بنا دیتا. اے اللہ نے زبور وچ اپنے ذکر دے بعد لکھ دیتا ہے کہ ولی زمین دے وارث ہوندے نے، ولی زمین دے وارث ہوندے نے. ہو سکتا کسی نوجوان دے ذہن وچ خیال ہوے کہ ہورے ولی زمین دے ہی وارث ہوندے نے، تے میں تانوں قرآن پڑھ کے دساں ولی کادے وارث ہوندے نے. بولیا جے سبحان اللہ. میں الحمدللہ حافظ قرآن آنکھو کہ میں ساری رات ہی قرآن پڑھدا رہاں گا، مگر میں انشاءاللہ اپنے موضوع دے مطابق عنوان دے مطابق پڑھنا ہے. گرامی قدر حضرات ہن ولی کادا وارث ہوندا. سنیے قرآن. اللہ نے رجا فرمایا تلک الجنت التی نورث من عبادنا من كان تقيا ان الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. اللہ نے فرمایا ولی زمین دا بھی وارث ہوندا تے ولی جنت دا بھی وارث ہوندا ہے. الولی الوارث، ولی وارث ہوندا ہے. تسی گڈی تے لکھ دو اللہ نبی وارث ہے تے کئی ویلے پوچھدے نے شرک ہی ہو گیا ہے. وہ کہندے نے اللہ تے وارث ہے، نبی کیویں وارث ہے؟ آ میں تینوں دساں تو نبی دی گل کرنا تے ولی وارث ہے. تے محمد نوکر جنت زمین دے وارث نے. میرے نبی نے فرمایا انا ولیہم فی الدنیا والآخرہ. حضرت انس دی ماں نو فرمایا میں دنیا تے بھی تیرے بچیاں دا وارث ہاں تے میں قیامت نو بھی تیرے بچیاں دا وارث. انا ولیہم فی الدنیا والآخرہ. پتہ لگیا وارث ہوندے نے، اے وارث ہوندے نے. اگر میں وراثت ولی تے میرا دل کردا جڑی میں بحث کیتی اے دا ترجمہ میاں محمد بخش کو نہ کروا کے دیو. عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا ہے قلم روانہ قلم روانہ نون والقلم وما یسطرون. قلم روانہ بھئی قلم روانہ اے ہاتھ پلیاں دے ولی لکھن جو من بھاوے اے ولیانو رب طاقت بخشے او لکھے لکھ مٹاوے. قاضی کہنے لگا بابا زمین کی دیئے تے بابا فرید فرمان لگے قرآن تے کہندہ زمین ولیاں دیئے. قاضی کہنے لگا بابا جی کو رجسٹری کو انتقال کوئی سرٹیفکیٹ کوئی سند. بابا جی نے فرمایا بھائی میرے کو تے کوئی کاغذات نہیں، منو تے مریدہ نظرانہ دیتا سی. تے قاضی کہنے لگا بابا پھر زمین تیری تے نہ ہوئی. تے بابا فرید ہاس کے فرماتے نے قاضی صاحب پھر رجسٹریاں کی کرنی ہیں، آجو زمین کو پوچھ لینے تو کی دی ہیں. قاضی کہنے لگا بابا جی کدے زمینہ بھی بولی ہیں؟ فرمایا لوگاں دی ہوئے نہیں بول دی، فرید دی ہوئے بول پہن دی. نوجوانوں جڑے ویلے دن مقرر ہو گیا قاضی قبضہ گروپ والے نہ لا گیا، بابا فرید اپنے مریدہ نہ لا گئے. جڑے ویلے تعلیم دے پنے دے کھلا گئے بابا فرید جڑے لے قاضی نو فرمان لگے قاضی پوچھ زمین کی دی ہیں. قاضی پہلی والوے کے کہنے لگا زمین تو کی دی ہیں، زمین دے ذرے ذرے چوی آبادی آئی. قاضی پلے تھے جنہ رہ جائیں اے دنیا دی زمین بھی فرید دی ہے، جنت دی زمین بھی فرید دی ہے.
دنیا دی زمین بھی فریدی تے جنت دی زمین بھی فریدی ہے. تلک الجنت اللتی نورث من عبادنا من کان تقیا. اللہ فرماتا ہے وارث نے نا جنت دے. بھائی جڑا ماندا ہو تے بولے نا. زمین دے بھی وارث نے تے جنت دے بھی وارث نے. بابا فرید کو نا ایک مائی آئی تے کہنے لگی صبح بیٹی دی شادی ہے تو کو مدد ہی کرو. آپ کو اس ویلے ظاہری اسباب نہیں سن. آپ نے فرمایا بی بی او مٹی دا ڈھیلا پکڑ کے لیا. مائی مٹی دا ڈھیلا پکڑ کے لے آئی نا تے آپ نے اپنی تلی تے رکھ کے تے فرماتے نے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ کے پھونک لگائی نا تے مائی نو ڈھیلا پکڑایا. بابے دے ہاتھ چ مٹی دا ڈھیلا, مائی دے ہاتھ چ گیا تے سونے دا ڈھیلا. مائی نے دیکھا بابے کلمہ پڑھ کے پھونک لگائی تے مٹی دا ڈھیلا سونے دا بن گیا. عورتاں ناقص و لکل ہوں گی نا. ان پڑھے لکھے تمام احباب تشریف فرمانے ناقص تے حائل دے وزن تے نا. یہ دا مطلب ہے دی عقل ناقص نہیں ہوندی ہے, عقل ناقص کر دیں دی ہے نا. بسم اللہ. مائی نے جا کے تے گھر وچ مٹی دے ڈھیر لگا لے تے ساری رات کلمہ پڑھ پڑھ پھوکا مار دی رہی. سویرے اٹھ کے ویکھے تے مٹی دی مٹی. آ کے بابا فرید نو کہنے لگی کلمہ تو بھی اسے نبی دا پڑھیا تے میں بھی اسے نبی دا پڑھیا ہے. تو ایک باری کلمہ پڑھ کے پھونک لگائی تے مٹی سونا بن گئی. میں ساری رات کلمہ پڑھ کے پھوکا ماریا تے مٹی دی مٹی رہی. بابا فرید ہاس کے فرمان لگے کلمہ تے اسے نبی دا پڑھیا پر زبان بھی تو فرید دی چاہی دی ہے نا. تے آپ نے فرمایا اسی ولی کو مٹیاں نو سونے بنان نہیں آئے. اے دسنا چاہنے ہیں کہ مٹی ولی دے قربے چاہوے تے سونا بن جاندی. اے بندیا تیرا وجود بھی ایسے مٹی دا بنیا. پھر فرید دبو ہے نہیں سمجھتے ہور آسان کر دے. اے مٹی دا ڈھیر ہوئے نا وہ 100 سال بھی پیارا ہوئے تے مٹی دا ڈھیر ہی ہے. تے جے کھلو کمہار گزر جائے اور جا کے جدو آوے تے چڑھاوے گا نا تے یا تو دا پیالہ بنا دے گا یا کنالی بنا دے گا یا ہانڈی بنا دے گا یا طباق بنا دے گا یا سونا جے ظروف بنا دے گا. پتہ لگ گیا مٹی ہے تے مٹی سی پر جے کاریگر دے ہاتھ لگ جائے پھر سون کی شے بن دی ہے. تے بندیا جے تمہیں مٹی ہیں جے پیار میں تے ڈھیر دا ڈھیر ہی ہیں تے جے لگ جائے کسے کاریگر دے ہاتھ تے ویکھ کڈی سونیاں شاماں بنا کے دے ہے. سیدی شمس الفقہا تاجدار ختم نبوت. تھکے تو نہیں بھائی؟ آستانہ چشتیاں دا پر میرا دل کردہ زمینن میں گل عرض کر دوں گل مٹی تے آگی نا میرے حضور خواجہ خواجگاں در دریائے ملکوت ہمائے اوج لاہوت تاجدار نقشبندیت حضور خواجہ خواجگاں حضرت امام الاولیاء تاجدار ولایت حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ علیہ. آپ گزر رہے تے ایک کمہار نا مٹی دے برتن پیا بناوے تے آپ اس کمہار دے قریب کھلوگے تے جیڑا مٹی دا پیالہ اتارے نا آپ اس مٹی دے پیالے وقت توجہ فرمامن تے او دے اتر لکھا ہوئے اللہ ہو اللہ ہو اللہ. اے جنے بھائی ایک آواز سارے پڑھو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ. ایڈا اچھا بولو کہ بار لوگ کی سن کے کہنا اللہ دا آواز آیا وے کلی فقیر دیوے چون. اللہ دا آواز آیا وے کلی فقیر دیوے چون. آپ جیڑے برتن وال ویکھن ہو دے اتنے لے کے آوے اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ. جڑا اللہ دا در سے تو انہیں بابیاں کو نہیں ملنا جدوں آؤ.
عارفہ دے سلطان نے فرمایا اندر ہوں اللہ لا الہ الا ہوں اندر ہوں تے باہر ہوں بچ باہوں کتھے لبھیندہ ہوں دا داغ محبت والا جیڑا دم دم نال سڑیندہ ہوں جتھے ہوں کرے رشنائی اتھوں چھوڑ دیرا ویندہ ہوں نام فقیر تینا دا باہو جیڑا ہونو صحیح کریں دا ہونا بولو اللہ ہو اللہ نام فقیر تینا دا باہو جیڑا ہونو صحیح کریں دا ہو اے جڑا تسی آئے نا اے ہونو صحیح کرنے واسطے آئے ہو کیونکہ بابے ہونو صحیح کران دینے نام فقیر تینا دا باہو جڑا ہونو صحیح کریں دا ہو گرامی قدر حضرات آپ جڑے برتن تے نظر کر دینے ادھے اللہ ہو لکھیا ہوندہ ہے او کمار نے دیکھا نا بابا برتن مٹی دے تے انہاں تے اللہ ہو لکھی جاندہ توجہ نال بابا آؤ دیکھے کہنے لگا اے نقش بند عالم نقشے میرا بباند نقشے چنا ببند کے گویند نقش باند کہنے لگا سونے کہ آپ مٹی دے پیالے تے لکھ سکنا تے میں نہیں مٹی دا بنیا میرے تے بھی لکھو ایک کی نگاہ کی تھی تے دل ہوتا اس میں اللہ ذات نقش کر دیتا تعلق کہندے نقش بند گرامی قدر حضرات اے دلان دے جاسوس ہوندے نا اللہ دے ولی اے دلان دے جاسوس ہوندے نے حضرت مولانا روم رحمت اللہ علیہ فرما دے نے لوگاں دے دل جنگل ہوندے نے تے ولی شیر ہوندے پھر بولے آجے فرما دے لوگاں دے دل جنگل ہوندے نے ولی شیر ہوندے ولی دلہ انج پھر دے جی میں جنگل چ شیر پھر اے دلان دے جاسوس ہوندے نے جڑا دل ہے نا جڑا دل ہے اے رب نے اس جہان چ کھڑکی کھولی ہے ادھر ویکھنا ہوئے تے ایسے کھڑکی چ ویکھی ایک دن ہم بابا فرید گنج شکر نو ملن آئے حضرت خواجہ بہاؤالدین زکریا ملتانی اللہ محمد کنے یار چار یار سن حضرت خواجہ بہاؤالدین زکریا ملتانی بابا فرید الدین گنج شکر حضرت شیخ شہاب الدین سہروردی رحمت اللہ علیہ ایک بزرگ اور سن منو نام نہیں اس ویلے یاد غالباً انہاں دا نام حضرت یوسف قندوزی رحمت اللہ علیہ یہ یار سن تے ملن آئے نا جدو تے دو میں یار کرسی تے آمنے سامنے بیٹھے حضرت خواجہ بہاؤالدین زکریا ملتانی کہنے نے فرید یہ ولایت دی کیڑی منزل تے پہنچ گئے اخفاء الاسرار من الابرار یار دا راز رکھنا یہ ابرار دا طریقہ ہوندہ ہے جڑے محرم راز حقیقتاں دے او راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لے او تاں بول دے ہی نہیں پر یار نے راز دی گل پوچھ لی آکھیا فرید کیڑی منزل تے پہنچے بابا فرید بھی پھر فرید سی فرما لگے حضور جڑی کرسی تے تسی بیٹھے ہو نا جے میں نو آکھا نا اڑ آپ نے اینا ہی آکھا تے کرسی اڑ پئی خواجہ بہاؤالدین زکریا ملتانی اوپر جا کے لگے حضور میں نو تے نیچے اتھارو بابا جی فرمان لگے ہو نیچے میں اجے کدوں آکھیا اڑ اے نکے نکے کم تے میرے نبی دے نوکر کر لیں دے سرکار نے جو پتھر نو بلایا نہیں بس آج پوچھا ڈیرے او بلانا ہے پتھر پانی تے تیر پہ تے کہندہ جی میں آیا جی ایمینی شیطان میرے نبی دیون تے رویا او دی برادری نے پوچھا دی کہ لگ چبیہ دا اور نبیانہ متھے لائے نے ان کیوں رونا ہے تے شیطان کہنے لگا تو انہوں نہیں پتا اے پتھران تو کلم بڑا جان دائے تے سکیاں کھجورا اگا جان دائے اے ڈبے بیڑے ترا جان دائے اے گنگیاں دنگلہ کرا جان دائے اے
پتھرات کلمے پڑھا جی اے میں پہنے پہ گیا تو پھر ساری تقریر ایسے تو ہی ہو جانی ہے مل کے میرے نال سارے پڑھیے پتھرات کلمے اچھا میں نے ایک گل دسو یار پتھر تے بول پہنتے جڑا بندہ نہ بولے او دے نالو تے پتھر چنگا نہ پھر جڑا حضور دی میرے سائی بابا جی فرماندے ہوندے سن تاجدار چورا چڑی فرماندے نے پٹھ پوے او سونا جڑا کناں نو کھاوے کوئی ماں بہن بیٹی کن چ والی پائی ہوئے نا سونے دی تے کن گل جان تو سونا لا کے سٹ کے کہندی ہے پٹھ پوے سونا جڑا کناں نو کھاوے تے پٹھ پوے او زبان ہو جڑی محمد دی نعت ہی نہ پڑھے کی کرنی ہو زبان ہو جڑی سرکار دا کھا کے حضور دی نعت ہی نہ پڑھے تو جنہیں جنہیں پڑھنا ہاتھ کھڑا کر کے لہرا کے پڑھے پتھرات کلم پڑھا جان دائیں تے سکیاں کھجورا اگا جان دائیں او ڈبے بیڑے ترا جان دائیں تے سکیاں کھجورا اگا جان دائیں تے گنگیاں تھی گلہ وہ جڑا اگے اگے پہ ٹر دے نا وہ خدا دے ویڑے ٹرے نا جدو بھائی بیت اللہ دے ویڑے بیت اللہ اللہ دا گھر تے ویڑا تے پھر رب دا ہی سی نا اور رب دے ویڑے ٹرے تے رب نو ایڈا سونا لگدا اللہ فرماندا لا اقسم بہذا البلد مینوں قسم ہے نہ گلیاں دی جڑیاں تیریاں تلیاں چومی جاندیاں نے وہ ایڈیاں میٹھیاں چالا والا میرا نبی ہن میرے نبی دے پیچھے کون ہے سناواں اس بیٹی دی تھوڑی جی شان یار اس بیٹی دی کی عظمت ہوئے کہ جنہوں جام دیں گود محمد دی مل جاوے اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ او گرامی قدر حضرات ایک گل چشتیاں دے امام دی سن لو میں اپنے عنوان دے مطابق عرض کراں تے پھر اجازت چاہواں حضور خواجہ خواجگاں حضرت پیر میر علی شاہ گولڑے دا تاجدار چشتیاں دا امام حضرت پیر میر علی شاہ اللہ علیہ گولڑے دے تاجدار دے زمانے چ ایک بڑا مشہور ڈاکو گزریا گجرات او دا نام سی گامو ڈاکو ایڈا معروف ڈاکو سی کہ شام ویلے اعلان کروا دیندا سی کہ اج میں فلاں چودھری دی گھر ڈاکا مارن جانا جیڑا مینوں پکڑ سکدا تے روک سکدا روک لوے پر کسی دی جرت نہیں گامو ڈاکو ایک دن راول پنڈی دے بازار چ گزر رہا تے او سامنے پیر مہر علی شاہ صاحب آ رہے او دی نگاہ جدو پیر صاحب دے چہرے تے پئی نا تے خیال آیا ایڈا سونا سید ہے ولی بھی ہے عالم بھی ہے سید بھی ہے تے سونا تے ہونا سی نا تے اونوں خیال آیا الذین اذا ذکر اللہ او جنہاں نو ویکھیا خدا یاد آ جائے اونوں خیال آیا ایڈا سونا سید ہے تے میں ایدا بیعت نہ ہو جاواں مرید نہ ہو جاواں آ کے پیر مہر علی شاہ صاحب دے ہاتھ تے ہاتھ رکھ کے کہندا بابا جی مینوں مرید بنا لو تے پیر مہر علی شاہ صاحب فرماتے ہیں تیرا نام کدرے گامو تے نہیں انہیں عرض کی تھی جی میرا نام گامو ہے آپ نے فرمایا گامو ایک گل یاد رکھی جدو پیران دے مرید ہو جائیے نا پھر پیران دے آنکھیں لگنا پیدا ہی انہیں ہاتھ چھڑا لیا تو کہنے لگا نماز رکھو گے پڑھاں گا روزہ رکھاں گا حج کراں گا زکاة بھی دے آواں گا آج چوری میں نہیں جو چھڑ لے کیونکہ عادتہ پیاں جاندیاں نہیں پاویں ہون چنگیاں تے پاویں ہون مندیاں بزرگ فرماتے ہیں کہ عادت درخت دی ٹہنی دی طرح ہوندی ہے درخت دی ٹہنی جدو شروع وچ اگدی ہے نا ان جدھر موڑ گئے ادھر ہی مڑ جاندی ہے تے جدو موٹی ساری ٹہنی بن جائے پھر ٹوٹ جاندی ہے مڑدی نہیں بزرگ فرماتے ہیں جدو تینوں کوئی عادت پاوے نا نوی نوی اس عادت دا رخ مدینے وال موڑ دے شروع چی موڑ لو جدو عادت پختہ ہو جائے تو پھر وہ مڑ دی نہیں عادتہ پہیاں نہیں جاندیاں پاویں ہون چنگیاں تے پاویں ہون انڈیا دا شہر رامپور اتھی کلہ دے والی گزرے نے حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ آپ رامپور چ مسجد بنوارے تھے شام نو مزدوراں نے جدو مسجد بنا کے مزدوری لے منانا نا تے بابا جی نے مسلح تھلے پیسے دے جانے وہ ایک مزدور نے بڑا خیال رکھا کہ لگدا بابے نے مسلح تھلے کو خزانہ ہی دفن کیتا عشاء دی نماز پڑھ کے جدو سارے چلے گئے نا تے وہ مزدور خدا لے کے آ گیا انہیں مسلح چکیا تے زمین کھودنا شروع کی تھی ساری رات کھودتا رہا پانی نکل آیا
خزانہ نہیں نکلیا. فجری ویلے دی اذان دا ویلا ہے تو نے زمین برابر کیتی مصلی بچھا کے چلا گیا. صبح مزدوری کر کے پھر بابا جی کو لائے تے بابا جی پھر مصلی تھلے پیسے دے جاون. او مزدور آیا تے آپ نے انہوں ڈبل دہاڑی دیتی. او کہندا بابا جی میں دہاڑی سنگل لائی پیسے ڈبل. فرما تو رات بھی تلاندا رہیا تے عادتاں پیاں نہیں جاندی. کئی بیلی ویکھیا نا مسیتوں ہی جتی لے جاندے موبائل ہے نا, کیونکہ عادتاں پیاں نہیں جاندی. مقدر اپنے اپنے کوئی ثواب لے کے جاندا کوئی جتیاں لے کے جاندا. عادتاں پیاں نہیں جاندی. حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ محدث علی پوری کو آپ نے ایک مرید اپنا پتر لے کے آئے تھے. کہنے لگا حضور ایک سکھنی کے عاشق ہو گیا ہے, انہوں سمجھاؤ. آپ نے سمجھایا, وہ 2-4 دن پھر بعد آ گیا. انہیں آکھا حضور اے منع نہیں ہوندہ انہوں سمجھاؤ. آپ نے پھر سمجھا, پھر آ گیا. کہنے لگا حضور اے منع نہیں ہوندہ انہوں سمجھاؤ. آپ بڑے جلالے جا کے فرماتے ہیں مڈیا تو گناہ کیوں نہیں چھڑ دا ہوئے. کہنے لگا حضور میرے کو چھوڑ دا نہیں. پیر جماعت علی شاہ صاحب جلال جو اٹھ کے کھڑے ہو گئے. کھڑے ہو کے فرمان لگے لے پھر آج تو بات تو میں نے گناہ کر کے وکھاویں, یا تو گناہ چھڑے گا یا میں فقیری چھڑ دے گا. جدو ساڑھے بابے چھڑاواں تے آواں. میں کدی گل شرک پور دا تاجدار حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ اثر دی نماز پڑھ کے مصلی تے بیٹھے تھے. آپ دا مرید اپنا پتر لے کے آیا تے کہنے لگا میرے پتر دا نام فتح محمد ہے, حافظ قرآن ہے. بابا جی نماز نہیں پڑھدا انہوں سمجھاؤ. میاں شیر ربانی فرمان لگے فتح محمد پتر نماز کیوں نہیں پڑھدا. وہ کہنے لگا بابا جی میرا نا نماز سے دل نہیں لگدا. کئیاں دا نہیں بھی لگ رہا. حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرماتے ہیں میں جدوں دورہ حدیث کا نواتے بریلی شریف گیا نا تے حضرت محدث ایک چوچوی رحمت اللہ علیہ آپ نے میں بچپن چ عرض کی تھی حضور میں نماز پڑھنا پر مینوں مزہ نہیں ہوندا. محدث ایک چوچوی فرماتے ہیں پڑھدا ہے نا, عرض کی تھی پڑھدا پر مزہ نہیں آندا. تے آپ فرماتے ہیں تینوں تے ڈبل ثواب ہوندا ہے. حضور ہو کیویں فرمایا جنوں مزہ آوے تے مزہ نہیں پڑھدا ہے, تینوں مزہ نہیں آندا پھر بھی پڑھی جانا تو تے رب لئی پڑھنا ہے. تے بڑے لوگاں دیاں گلاں وڈیاں ہوندیاں. گرامی قدر حضرات چور کہہ لگا بابا جی میرے کو چوری نہیں چھٹنی تے میں چوری نہیں چھڑ رہی, باقی نماز روزہ حج زکات سب کرا گا. پیر میر علی شاہ صاحب فرماوا لگے گاموں تیری شرط ہے. کہنے لگا میری شرط ہے. فرما پھر ایک شرط میری بھی آ. ایک گل میری انہوں سمجھ آؤ نہیں جڑا مرشد والا ہے. فرمایا کہ شرط میری بھی انہیں عرض کی تھی حضور ہو کیڑی. فرمایا جا گاموں جم جم چوریاں کر. پر ایک گل دا دھیان رکھی جدو چوری کردا میں تینوں کدھر گولڑے والا پیر نہ ویکھدا ہوئے. میرے سامنے چوری نہ کری, میری عزت رکھی. عزت رکھی. رضوی صاحب گردیز صاحب جدو میرے بابا جی تاجدار چورا شریف نے اپنی خلافتی پگڑی میرے سر تے بندی نا الحمدللہ تے میرے سر تے پگڑی والدیا انج کر کے مینوں فرماندے نے تو پگڑی دی لاج رکھی تے اسی تیری لاج رکھاں گے. تو پگڑی دی لاج رکھی تے اسی تیری لاج رکھاں گے. گرامی قدر حضرات وہ گاموں ڈاکو کہنے لگا بابا جی تہاڈی شرط کی ہے. فرمایا میرے سامنے چوری نہ کری, میری لاج رکھی تے میری پیر دی لاج رکھی. انہوں خیال آیا کہ پیر صاحب فرما رہے نے گولڑے چوریاں نہ کری تے باہر. انہیں آکھا بابا جی میں منظور ہے. ہاتھ رکھیا بابا جی نے کلمہ پڑھا کے توبہ کرا کے بیعت کی تھی. فرما جا گاموں دروازے چ گیا تے پیر مہر علی شاہ صاحب فرما دے گاموں جی شاہ جی. فرما شرط یاد رکھیں. کہنے لگا شاہ جی بڑی یاد ہے. نوجوانوں جڑ ویلے ٹریا گاموں گجرات پہنچیا تھی رات دا ویلا. عادتاں پیاں نہیں جدیا گاموں ایک گھر وچ وڑیا چوری کر کے سامان چکن لگیا. کہندا میں ویکھ کے حیران رہ گیا. اس کمرے چ پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دے. سامان سٹیا تے دوڑیا تے باہر آ کے کہندا شکر ہے یا اللہ پیراں نہیں ویکھیا. شکر ہے پیراں نہیں ویکھیا. تھوڑی دور گیا دوسرے گھر وچ وڑیا چوری کر کے سامان چکے باہر نکلن لگا. دروازے کھلے آیا پیر مہر علی شاہ نے دامن پکڑ لیا. پکڑ کے فرماندے نے گاموں حیا کر اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا وے.